الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَمِنْهُمْ مَنْ يَلْمِزُكَ فِي الصَّدَقَاتِ فَإِنْ أُعْطُوا مِنْهَا رَضُوا وَإِنْ لَمْ يُعْطَوْا مِنْهَا إِذَا هُمْ يَسْخَطُونَ وَلَوْ أَنَّهُمْ رَضُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ وَقَالُوا حَسْبُنَا اللَّهُ سَيُؤْتِينَا اللَّهُ مِنْ فَضْلِهِ وَرَسُولُهُ إِنَّا إِلَى اللَّهِ راغبون آمنت باللہ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق كلهم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق كلهم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين اللہ جل جلالہ وعظم شانہ واتم برہانہ ولا الہ غیرک دی بحد و بحساب حمد و ثناء بعد نبی مکرم شفیع معظم خاتم المرسلین امام الرسول فخر آدم و بنی آدم جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد جمعۃ المبارک دی تقریب سعید دے اندر منو اور آپ سب نو حاضری دا شرف حاصل ہو رہی ہے دعا فرماؤ احکم الحاکمین میرا اور آپ سب دا مل بیٹھنا اپنی بارگاہ مقدسہ دے اندر قبول فرما کے ساڑھے سارے واسطے باعث بخشش و نجات بنائے اپنی روایت نو برقرار رکھ دیوں یا آج پھر سورہ توبہ اس دی ایت نمبر 58 اور
59 دی اپنے مخصوص وقت دے اندر تھوڑی جی مختصر جی تشریح کرانگے. دعا فرماؤ احکم الحاکمین قرآن دے فیض نال ساڑھے ساریاں دے سینیاں نو مالا مال فرمائے. اللہ رب العالمین دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم حنین فتح ہو گیا تے حوازن دے مقام تو سرکار نو کچھ مال غنیمت میسر آیا. آقا علیہ السلام اپنے سامنے مال غنیمت نو بچھا کے بیٹھ گئے. آن والے ہر سائل دی جولی دی اندر اور مجاہد دی جولی دی اندر حضور او دا حصہ ڈالی جا رہے نے. قبیلہ بنی تمیم دا ایک شخص مقداد بن ذی خویسرہ جدا نام ہے سرکار دے کول آیا آکے کہنے لگا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی تسی انصاف دے نال تقسیم نہیں پہ کر دے نعوذ باللہ من ذالک. حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر میں اس روئے زمین تے انصاف کرن واسطے نہیں آیا تے میرے تو بڑھ کے کیڑا جڑا انصاف کرے گا. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو آپ اسی مجلس دے اندر تشریف فرمانے تے سرکار دی بارگاہ چ حاضر ہو گئے. سرکار دے قریب آ کے عرض کر دینے یا رسول اللہ اجازت دیو میں اس گستاخ دا سر نہ لا دا. آقا کریم علیہ السلام نے کی فرمایا؟ حضور نے فرمایا کہ اے عمر انہوں چھوڑ دے. میں دیکھ رہے ہیں ایدی نسل وچوں کچھ لوگ ایسے ہونگے نمازاں بڑیاں پڑھن گے قرآن بڑا پڑھن گے لیکن حضور نے فرمایا کہ انہاں دا قرآن پڑھنا اس حلق تو تھلے نہیں جائے گا. انہاں دی نمازاں سوا دکھاوے تو کچھ نہیں ہونگیاں. حضور نے فرمایا انہوں چھوڑ دیو. وہ شخص چلا گیا. اللہ رب العالمین دی بارگاہ وچوں جبریل امین علیہ السلام حاضر ہو گئے. آکے عرض کر دینے وَمِنْهُمْ مَنْ يَلْمِزُكَ فِي الصَّدَقَاتِ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے لوگاں وچوں جڑے لوگ تان کر دینے نا پہ کہ تسا مال غنیمت صدقہ جڑے نا یہ تقسیم نہیں صحیح فرمائی. یہ جڑے تان کر دینے نا پہ فَإِنْ أُوتُوا مِنْهَا رَدُوا وَإِنْ لَمْ يُوتَوْا مِنْهَا إِذَا هُمْ يَسْخَطُونَ. جے تسی انہاں نو دے دیو جنہ یہ چاندے نے تے پھر راضی ہو جان گے تے جے تسی انہاں نو نہ دو تے فرمایا فَإِنْ لَمْ يُوتَوْا مِنْهَا إِذَا هُمْ يَسْخَطُونَ. جے نہ دو گے تے پھر ناراض ہو جان گے. انہاں نو دو تے راضی نے جے نہ دو تے پھر ناراض نے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ہوتے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اس وقت ایت کریمہ نازل ہوئی. اتھو چند مسئلے جڑے نے وہ سمجھ چاہ رہے نے. کریم نبی علیہ السلام آپ اس دنیا دے اندر سب تو بڑے سخی نے. روح زمین ہوتے سرکار سب تو بڑے سخی نے. سرکار تو بڑھ کے کوئی سخاوت اگے نہیں نکل سکتا. جتنا سخی اللہ نے آپ نو بنا کے بھیجیا اتنا سخی کائنات ہے ہی کوئی نہیں. انہاں دی سخاوت دا تے یہ عالم ہے نا. قرآن فرما رہے ہیں وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. اے محبوب تہاڈی بارگاہ چ جیڑا بھی آوے جیڑا مرضی سوال لے کے آ جائے جیڑا مرضی غلام آ جائے اپنا آوے بیگانہ آوے مسلمان آوے غیر مسلم آئے سفید رنگ والا آوے یا کالے رنگ والا آ جائے عرب دا رہن والا ہوئے یا عجم دا رہن والا ہوئے. اے پیارے محبوب کوئی بھی کسے قسم دا سائل آ جائے وہ سوال اس دنیا دے متعلق کرے یا سوال آخرت دے متعلق کرے حتیٰ کہ اگر وہ سوال جنت دے متعلق بھی کرے تو اے پیارے محبوب وہ دے نال وعدہ تسی فرما دیو جنت اسی عطا فرما دیا. وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. حضور دا سٹیٹس ہے نا. کملی والے آقا علیہ السلام نو رب العالمین نے فرمایا پیارے محبوب تسا منع نہیں کرنا جھڑکنا نہیں خالی ہاتھ نہیں بھیجنا.
یہی تو بات ہے صحابہ کرام علیہم الرضوان فرماندے نے اساں سرکار دی ساری زندگی وچ سرکار دی زبان وچوں لا نہیں سنیا. لا دا معنی ہوندا ہے نہیں. کوئی آیا تو سرکار نے یہ نہیں فرمایا کہ لا میرے کول کوئی نہیں بھائی میں نہیں دیاں گا. سرکار نے یہ نہیں فرمایا. جدوں بھی کوئی آیا نا منگن واسطے، حتیٰ کہ ایک دفعہ آقا علیہ السلام دے سامنے 90,000 درم جڑے نہیں وہ بکھیرے گئے مالے غنیمت دے. 90,000 درم آقا علیہ السلام دے سامنے صدقے دا مال پہ ہے. حضور انج بیٹھ گئے نے کول. سرکار صبح تو لے کے شام تک اس ڈیری دے کول بیٹھ کے 90,000 درم دے کول بیٹھ کے سرکار سارا دن تقسیم کر دے رہے. شام پئی تے ایک بندہ آ گیا، ادھروں مال بھی ختم ہو گیا تے بندہ بھی آ گیا. آقا علیہ السلام دی بارگاہ چ آ کے عرض کیتی یا رسول اللہ مینوں بھی کچھ عطا فرماؤ. کریم نبی علیہ السلام نے ارشاد فرمایا صدقے دا مال تے ختم ہو گیا، البتہ تو انج کر فلانے دکاندار کول چلا جا، جتنا تو سودا لینا ہوئے جو چیز لینی ہوئے. حضور نے فرمایا تو دے کونوں چیز لے لمی تے انہوں میرا حوالہ دے دمی، پیسے ہو میرے کولوں آ کے لے جائے گا. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی جڑی شے بندے دے کول نہ ہوئے وہ دین دا مکلف ہی نہیں ہوندا. ایک چیز ہے وہ بندے دے کول نہیں تو وہ دین دا مکلف نہیں. دین دا تو اس چیز دا مکلف ہوندا ہے بندہ جڑی کول ہوئے جڑی قبضے چوئے. آقا جی اگر تہاڈی قدرت اس ٹائم نہیں تو یا رسول اللہ پھر تکلیف نہ فرماؤ. ما کلفک یا رسول اللہ تکلیف نہ فرماؤ. آقا علیہ السلام دا چہرہ رنگ مبارک آپ دا متغیر ہو گیا. کول یہ کہ عرابی کھڑے نے وہ عرض کر دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی جو تہاڈا دل کردا ہے اونج خرچ کرو، کیونکہ جس رب دے خزانے چ تہاڈا ہاتھ پہ ہے اس رب دے خزانے چ کدے بھی کمی نہیں آ سکدی. سونے اس رب دے خزانے چ کدے کمی نہیں آ سکدی. سونے دیو تسی کائنات سب تو بڑے سخی. اور کملی والے آقا علیہ السلام میں جملہ سن کے نا حضور مسکرائے تے نال سرکار نے فرمایا بہذا امرتو، مینوں اسی چیز دا حکم دیتا گیا ہے دنیا میرے کولوں منگدی رہے تے میں سارے نوں عطا کردا رہاں. دنیا منگدی رہے تے میں عطا کر دیاں. اللہ نے جھڑک نہ منع فرما دیتا ہے حضور نے فرمایا جھڑکنا نہیں کسے سائل نوں، دے کے ٹورنا ہے آن والے نوں دے کے ٹورنا ہے. اور کریم نبی علیہ السلام پھر سارے نوں دیندے سن. ایتھے کچھ اس طرح دی بات ہے کہ اصل بات ہے سی کہ وہ بندہ مومن نہیں سی، مومن نہیں سی، منافق سی. اور پرلے درجے دا منافق سی، چھوٹا منافق نہیں، پرلے درجے دا منافق سی. منافق کنوں آکھیا جاندا ہے جڑا نمازاں بھی مسیتے پڑھے، قرآن بھی مسیتے پڑھے، ذکر و اذکار بھی مسیتے آ کے کرے، پھر ایس دل وچوں سرکار دی محبت نو نہ رکھن والا ہوئے، ایس دل دی اندر سرکار دا پیار نہ ہوئے، اللہ اللہ بڑی کرے، بڑی اللہ اللہ کرے، لیکن سرکار دی سیرت تے چلنا، سرکار دی محبت اور سرکار دے اسوہ حسنہ نو اپنانا، یہ وہ دے کیٹاگریاں نہ پائیاں جان. وہ صفتاں دا مالک نہ ہوئے جڑیاں سرکار نے سانو دسیاں نے. سرکار تو نفرت کرنا آلا ہوئے، اے دل جدہ صاف نہ ہوئے، عام لفظاں کیا لو دل مسلمان نہ ہوئے. زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل. وہ اقبال نے بڑا سونا ترجمہ دا کیتا ہے کہ زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل. کئی لوگ ایسے سن نا جڑے لا الہ پڑھن والے سن. اس سرکار دے زمانے تو یہ لوگ چل دے آ رہے ہیں اور پھر مختلف مواقع دے ہوتے انہاں دی مختلف جڑے حربے نے وہ چل دے آ رہے ہیں. اور آج بھی چونکہ یہ مسلح رسول دا اس واسطے اس مسلح دے ہوتے بیٹھن والے دے خلاف جڑا بھی بندہ بات کرتا ہے وہ اکثر منافق ہوئے گا. اور سرکار نے وہ نشانی پہلے بیان فرما دی تھی، فرمایا وہ دیاں نمازاں دے سامنے تسی آکھو کہ ساڈیاں تے نمازاں ہی تھوڑیاں جیاں ہیں تے بڑا پکا نمازی ہے. جے تسی انہوں ویکھو کہ جناب وہ دی تسبیح پھیر دیاں تے پھر تسی آکھو کہ جناب جنڈی تیز ہے تسبیح پھیر دے دانے تے دانا سٹ دے ایڈی تیز تے ساڑے کو سٹی ہی نہیں جاندا. جی تسی او دے جناب حج نمازاں روزے ویکھو گے تے جناب تلاوت قرآن ویکھو گے تے تسی آکھو گے کہ دے سامنے ساڈی تلاوت کچھ نہیں.
یہ تو سارا دن جناب قرآن پڑھن والا بندہ تے نماز پڑھن والا جناب 5 ٹائم دا نمازی جناب زانہ بھی دیندا جناب پہلی صف وچ امام دے پیچھے کھلو کے نماز بھی پڑھدا ہے، یہ جیسا تے نمازی کوئی نہیں۔ لیکن حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دیتا ہے تو 1400 سال پہلا سرکار نے فرمایا ایدی نسل وچوں ایسے لوگ ہون گے جڑے قرآن بڑا پڑھن گے، لیکن ایتھوں تھلے نہیں آئے گا انہاں دے قرآن، ایتھوں تھلے قرآن نہیں آئے گا۔ سرکار نے فرمایا نمازہ بڑیاں پڑھن گے، لیکن دین تو انج نکلے ہون گے جو میں تیر کمانی چو نکل جاندہ ہے، یعنی وہ مسلمان ہی نہیں ہونے۔ حضور نے مور لگا دیتی، فرمایا وہ مسلمان نہیں، وہ مسلمان نہیں ہے، وہ تو ایک شریر بندہ ہے، شر پسند بندہ ہے۔ جڑا شر پسند ہوئے منافق ہوئے وہ دا اسلام نال تعلق کی ہے۔ منافقت جڑی چیز ہے نا جی، منافقت جڑی چیز ہے وہ کفر نالو بھی زیادہ بد تارے۔ ایک بندہ کافر ہے نا، وہ تو پتہ ہے کہ یہ کافر ہے، یہ حملہ کسے ٹائم ہی کر سکتا ہے۔ ایک بندہ گھر چ بہ کے حملہ کر رہا ہوئے، اندازہ فرماؤ نا وہ زیادہ خطرناک دشمن ہے، وہ زیادہ خطرناک ہے۔ انہوں زیادہ خطرناک آکھیا گیا ہے جڑا نمازاں پڑھے لیکن دل صاف نہ ہوئے، قرآن پڑھے لیکن دل صاف نہ ہوئے۔ آقا علیہ السلام نے پہلے فتوہ دے دیتا ہے تو 1400 سال پہلا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ او دین چو انج نکلے ہون گے جی میں تیر کمان چو نکلے ہے۔ کیوں؟ وجہ کی ہے، اگے وجہ بھی بیان فرمائی، وَلَوْ أَنَّهُمْ رَضُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ، کاش کی وہ راضی ہو جاندے جو انہوں نے اللہ اور اللہ دے رسول نے عطا کیتا ہے، کاش اس چیز اتے وہ راضی ہو جاندے۔ قرآن سمجھو نا، کاش وہ اس چیز اتے راضی ہو جاندے جیڑا اللہ اور اللہ دے رسول نے انہوں نے عطا کیتا ہے، لیکن وہ ویکھ دے کی نے، وہ یہ نہیں ویکھ دے کہ اللہ نے سانو تھوڑا دیتا ہے یا بہتا دیتا ہے، وہ یہ ویکھ دے نے جناب ایدے کل کنا آ گیا ہے۔ انہاں دی نظر مال تے ہوندی ہے، انہاں دی نظر اللہ دی عطا تے نہیں ہوندی کہ اللہ میں نو تھوڑا دے رہا ہے یا اللہ میں نو بہتا دے رہا ہے، یا فلانے نو اللہ تھوڑا دے رہا ہے یا فلانے نو اللہ بہتا دے رہا ہے۔ انہاں دی نظر اس چیز ال نہیں، انہاں دی نظر کس چیز ال ہے؟ وَلَوْ أَنَّهُمْ رَضُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ، وہ یہ چیز نہیں ویندے، وہ یہ ویندے بس سانو لبنا چاہیے، سانو لبنا چاہیے۔ آج کل جناب یہ بالکل ماحول ایسا ہی بن گیا کہ لوگاں دا ہن جناب اس ٹائم دل کردہ امام بھی وہ مسجد وچ رکھیے جڑا دیہاڑی لا کے آئے تے شام نو 10-10 روپے سارے نمازیاں نو تقسیم کرے، ایسی سچویشن بن گئی ہے۔ جے جناب مولوی صاحب دی عید تھوڑی جی زیادہ ہو گئی تو تاں بھی جناب رولے پہ گئے نے پورے پنڈے چ، جناب ایت کی تو عید بڑی ہو گئی ہے، ایت کی تو جناب ویکھو جی اے بڑا کچھ آ گیا ہے، بڑا کچھ آ گیا ہے جی۔ انہاں دی نظر اس چیز سے نہیں ہوندی کہ وَلَوْ أَنَّهُمْ رَضُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ، اللہ اور اللہ دا رسول جنہوں جنہ چاہیے عطا کر دے وے، اس چیز ال نہیں ہوندے، اس چیز ال نہیں ویکھ دے، وہ کی ویکھ دے نے کہ سانو ملے ہے کہ نہیں ملے ہے، انہاں دی اپنی جیب ال نظر ہوندی ہے کہ یہ سانو ملنا چاہیے۔ اللہ تعالیٰ معاف فرمائے ایسی عادتاں تو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے آج تو 1400 سال پہلے فرمایا قیامت دیاں نشانیاں چو نشانی یہ ہوئے گی، ان پڑھ لوگ فتوے دین گے، ان پڑھ لوگ جڑے نے وہ فتوے دین گے۔ یہ سرکار نے آج تو پہلا فرما دیتا، حدیث پاک دا مفہوم ہے، سرکار نے فرمایا قیامت دی علامات ہی چوئے نشانی ہے، ان پڑھ لوگ جڑے نے وہ ممبرہ ہوتے بیٹھن والے لوگاں دی تضحیق کرن گے، انہوں دا مذاق اڑان گے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ایک ایک چیز نو واضح کر کے بیان فرما دیتا۔ حضور نے فرمایا کہ او ان پڑھ لوگ جدو علماء تے فتوے دین لگ پین پھر سمجھو کہ قیامت آ گئی ہے، قیامت قریب ہو گئی ہے۔ اس سے واسطے فرمایا وَلَوْ أَنَّهُمْ رَضُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ۔ ایک اور ایتھوں علماء نے بڑا پیارا مطلب جڑا مفہوم جڑا بیان فرمایا، علماء فرماندے نے وَلَوْ أَنَّهُمْ رَضُوا مَا آتَاهُمُ اللَّهُ وَرَسُولُهُ، اللہ نے اپنی عطا دے نال اپنے رسول دی عطا دا ذکر کر دیتا ہے۔ اپنی عطا آتاہم اللہ وَرَسُولُهُ، جس کو جو اللہ اور اللہ کا رسول عطا کرے۔ اللہ اور اللہ دے رسول دا کٹھا ذکر، ایمان دی حقیقت ہے کہ اللہ دا بھی ذکر کیتا جائے تے اللہ دے رسول دا بھی ذکر کیتا جائے، اے ایمان دی حقیقت ہے۔
اور کفر دی حقیقت کی ہے اللہ اور اللہ دے رسول نو جدا کر دیتا جائے، اللہ اور اللہ دے رسول نو جدا کر دیتا جائے، اے کفر دی حقیقت ہے۔ کلمہ دیکھ لو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اذان دے اندر کی آکھنے ہیں اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد الرسول اللہ۔ اللہ دا ذکر پھر اللہ دے رسول دا ذکر، کلمے وچ اللہ دا ذکر، اللہ دے رسول دا ذکر۔ ایمان دی حقیقت یہ ہے، ایمان دی اصل یہ ہے، ایمان اس چیز دا نہ ہے کہ اللہ اور اللہ دے رسول نو اکٹھا کیتا جائے، اکٹھا سمجھیا جائے، اور کفر دی حقیقت ہے کہ انہاں دونوں نے جدا سمجھیا جائے۔ قرآن پاک پڑھ کے ویکھو پارہ نمبر 6 فرمایا ان الذین یکفرون باللہ ورسلہ ویریدون ان یفرقوا بین اللہ ورسلہ ویقولون نؤمن ببعض ونکفر ببعض ویریدون ان یتخذوا بین ذلک سبیلا اولئک هم الکافرون حقا وَيُرِيدُونَ أَن يُفَرِّقُوا بَيْنَ اللَّهِ وَرُسُلِهِ۔ جڑا اللہ اور اللہ دے رسول دے درمیان ہے جو فرق جانے، تفریق جانے، اللہ اور اللہ دے رسول نو الگ الگ جانے، اینج نہ ملائے نا کہ اللہ اور اس کا رسول، اینج نہیں بلکہ آندہ ہے اللہ تے اے رسول نو الگ کر دیندہ ہے۔ قرآن نے فرمایا جڑا اللہ اور اللہ دے رسول دے درمیان تفریق کرے وہ پکا کافر، اولئک هم الکافرون حقا۔ تے جڑا اللہ اور اللہ دے رسول نو انج آپس وچ ملائے، کی آکھے جدو کوئی حال پوچھے نا آکھے ہاں بھائی سنا تیرا کی حال ہے، تے آکھے میرے تے اللہ اور اللہ دے رسول دا بڑا ہی کرم ہے، اللہ اور اللہ دے رسول دا بڑا ہی کرم ہے، او مومن ہے، او مومن ہے۔ سرکار دی عطا اللہ دی عطا، سرکار دا دینا اس رب دا دینا ہے، سرکار نے جنہوں عطا کیتا ہے انہوں ہی رب عطا کردہ ہے، جنہوں سرکار دے در تو نہیں ملیا انہوں رب دے در تو بھی مل سکتا۔ مثال دے طور تے ایک بندہ ہے وہ سرکار دا منکر ہے، رب رب کرن آلہ ہے، اللہ نو مندہ ہے، یوم آخرت ہوتے ہو دا ایمان ہے، لیکن سرکار دی ذات آ جائے تے سرکار دے فضائل چھپائے، سرکار دے مناقب چھپائے، سرکار دے معجزات دا ذکر نہ کرے، عیوب نو بیان کرے، خامیاں تلاش کرے۔ قرآن کی فرما رہے ہیں، فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ لوگاں جو قرآن فرماندہ ہے کئی لوگ ایسے ہونگے جڑے اللہ اللہ بڑی کرنگے، ڈر بھی قیامت دا بڑا رکھنگے، لیکن فرمایا وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ، ایمان آلے ہو نہیں۔ یا اللہ ایمان والے کیوں نہیں؟ تجھے تو مانتے ہیں، کسی بت کے سامنے نہیں، تیری بارگاہ میں سجدہ ریز ہونے والے ہیں، کسی غیر کے سامنے نہیں، تیری بارگاہ میں تیرے آگے ایسے جولی پھیلانے والے ہیں، دامن پھیلانے والے۔ اللہ فرماندہ ہے بے شک وہ منو منن والا ہے، لیکن جڑا میرے یار نو نہ منی وہ مومن نہیں ہو سکتا، وہ مومن نہیں ہو سکتا۔ اور حقیقت بات بھی ہے، یہ عقل دا بھی تقاضا ہے، ویکھو سانو رب دی پہچان کران والی ذات کیڑی ہے؟ سرکار دی ذات ہے۔ سانو رب دا پتہ دیتا ہے تے سرکار نے دیتا ہے نا۔ اگر حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم تشریف نہ لے آندے، این حرم کعبہ دے اندر 360 بت نصب سن، کعبہ شریف دے اندر 360 بت نصب سن۔ اندازہ فرماؤ نا، پھر پتہ لگا اونا بتاں دے کولوں روک کے اگر رب دی بارگاہ سانو جھکن آنا کسے نے بنایا تے آمنہ دے لال نے بنایا ہے۔ احسان فراموش نہیں ہونا چاہیے دا، بندے نو احسان فراموش نہیں ہونا چاہیے دا۔
اسلام دا حکم ہے کہ اگر کسی چ ایک بھی خوبی ہوئے تو اس خوبی نو بیان کرو. اگر ایک خوبی ہوئے نا تو 99 بدیاں ہون. مسلمان واسطے حکم کیے, مسلمان واسطے حکم ہے کہ وہ بندہ ایک نیکی نو اجاگر کرے, 99 بدیاں نو چھپائے. فائدہ کی ہوئے گا؟ سرکار نے فرمایا ایتھے دنیا دے وچ تو لوگاں دے عیب چھپاندا رہے گا, ویکھ کے بھی آکھیں گا نہیں پھر بھی چنگا ہے یار, وہ دے چاہے کوالٹی تے ہے, اے کوالٹی تے ہے. حضور نے فرمایا کل رب دی بارگاہ ہوئے گی تے جدو تیرے اعمال تولے جان گے تے رب فرمائے گا فرشتیو تے سارے گناہاں نو دھول دیو, سارے گناہ دے میں معاف کر دیتے. مولا کیوں؟ رب فرمائے گا دنیا چ میری مخلوق دے عیب ویکھ کے تے پردہ پاندا سی, اج میں خالق ہو کے قیامت والے دن دے عیب تے پردہ پا چھڑیا ہے, ایدے عیباں تے میں پردہ پا چھڑیا ہے. لیکن ساڑی ایک فطرت ایسی بن گئی ہے نا, اسی احسان فراموش ہو گئے ہیں. اسی ایک نیکی دی بجائے اسی ایک بدی ہوئے تے 99 نیکیاں ہوں تے 99 دی 99 کھوج سٹنے ہیں تے ایک بدی نو چک لینے ہوتا جی, ایک نو اسے جنابوں نو چک لینا ہے. احسان فراموش نہ بنو. ویکھو مصطفیٰ جانے رحمت صلی اللہ علیہ وسلم نے کتنا کرم کیتا. سرکار دنیا تے آئے, بتا کو نہ بچا کے حضور نے سانو رب دی بارگاہ جھکا نعرہ بنا دیتا. اور کریم نبی علیہ السلام نے اتنا کرم فرمایا کہ اگر اسی ایک نیکی کریے تو 10 ثواب مل جائے, 10 گناہ معاف ہو جان, 10 درجے بلند ہو جان. تے پھر اتنے فراموش نہ ہو جاؤ کہ اس محبوب دے صدقے رب ساری کائنات کو پاک کر دے وے, صاف کر دے وے, مسجد بنا دے وے. تے پھر بھی ایسی آکھیے کہ سرکار نے دیتا کیے نہیں, بلکہ شب و روز اگر سرکار دیا نعتہ پڑھ کے, سرکار تے درود و سلام پڑھ کے پھر بھی اسی عرض کریے نا کہ ایسا سرکار دا جناب احسان جڑا ہے وہ دا بدلہ دے دیتا ہے. نہیں, ساری زندگی بھی سرکار دیا نعتہ پڑھ دے رویے جو سرکار نے کرم فرمایا پھر بھی اسی دا بدلہ نہیں لا سکتے. رب تک میں لا دیتا, رب دی بارگاہ دا قرب دے دیتا حضور نے سانو. اسی پھر بھی جناب سرکار دا ذکر نہ کریے. اسے واسطے شاعر آندہ ہے دیتا سب کو خدا ہی ہے, پروار کے ان پر دیتا ہے, کھاتا ہے یہ عالم سارا, کھاتا ہے یہ عالم سارا, صدقہ کملی والے کا کھاتا ہے یہ عالم سارا, صدقہ کملی کا. اے مولا ایک بار دکھا دے, اے مولا ایک بار دکھا دے, جلوہ کملی والے کا. اے مولا ایک بار دکھا دے, جلوہ کملی. آؤ امام بخاری دے کولو پوچھ کے دیکھو میرے نبی دی عطا کیسی ہے. امام بخاری روایت نقل پہ کر دینی, فرماندے کی نے میرے اور آپ دے کریم نبی علیہ السلام نے فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین وانما انا قاسم واللہ معطی. فرمایا جدن اللہ بلائی دا ارادہ کرے انہوں اللہ دین دی سمجھ عطا کردہ ہے, انہوں دین دی راہ تے چلاندہ ہے. وَإِنَّمَا أَنَا قَاسِمٌ وَاللَّهُ يُؤْتِي, میں تقسیم کرنا آلہ میرا رب منو عطا کرنا آلائی. علم معنی دا ایک قیدہ ہے, کلیہ ہے, اصول ہے. علم معنی دے اندر ایک قیدہ کلیہ منقول ہے, جدوں مفعول جڑا ہے وہ ذکر نہ کیتا جائے. ایک ہندہ ہے فعل, ایک ہندہ ہے فاعل, ایک ہندہ ہے مفعول. فعل فاعل مفعول.
फेल आंदे ने काम नू, फाइल आंदे ने उस काम नू करन आला। मफूल वो हुंदा है जिहदे उत्ते वो काम वाकिया होवे। मसलन कोई बंदा आखदा अकल तो रुमान, मैंने अनार खाया, खाना फेल, खान आला फाइल, खादा गया अनार ए मफूल। जदों ए मफूल जिक्र ना किया जाए, फेल जिक्र किया जाए तो फाइल भी जिक्र किया जाए, फेल और फाइल दोनों आ जान, मफूल जिक्र ना होवे, उत्थे हर शै मुराद हुंदी है। उत्थे हर शै मुराद हुंदी है, वो चाहे दुनिया दी होए, चाहे वो आखरत दी होए, चाहे वो योमे हशर दी होए, चाहे वो जन्नत या दोज़ख दे मुतलका क्यों ना होवे, उत्थे हर शै मुराद लई जांदी है। इत्थे सरकार ने फरमाया इन्नमा अना कासिमुन वल्लाहु योती, मैं तकसीम करता हूं, मेरा रब अता करता है। की अता करदा है ये जिक्र नहीं किया, की अता करदा है, की रब देंदा सरकार नो, ये नहीं जिक्र फरमाया। मफूल इत्थे जिक्र नहीं, जो मफूल जिक्र ना होवे ते फिर कोई भी तखसीस दा कायदा कुलिया नहीं लगाया जा सकता कि ए दे सकते ने ते ए नहीं दे सकते, ए है ते ए नहीं है। जो मफूल जिक्र ना होया ते फिर इनू आम रख के असी आखांगे सरकार दे दर तू जे दुनिया लैन जाओ तो सरकार दुनिया देंदे ने, जे आखरत लैन जाओ तो सरकार आखरत भी अता फरमाते हैं। हजरत रबिया रदी अल्लाह ताला ने सरकार दी बारगाह आ गए ते आके अर्ज की करते हैं या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका जी मैं कुछ मंगन वास्ते आया। मेरे नबी ने फरमाया साल या रबिया, ए रबिया मंग जो दिल कर दे मंग। तो ना पता की अर्ज की थी, अस आलू का मरा फाकता का फिल जन्ना, सोनिया मैं तुहाडी जन्नत च रफाकत चाहना वा, जन्नत च मैं तुहाडा पड़ोस चाहना। तो सरकार ने तो नहीं फरमाया नहीं जन्नत दी तो मैं गल ही नहीं की, मैं गल ही नहीं की जन्नत दी, सरकार ने नहीं फरमाया। सरकार ने फरमाया अच्छा जे तू ये चाहना तो मोहम्मद अरबी दे दर तू ते भी मिल जाएगा। इसे वास्ते आना सोने मैं मंगदा नहीं ओ बादशाहिया, सोने मैं मंगदा नहीं बादशाहिया, बस अपनी गली दा चौकीदार रहन दे, बस अपनी गली दा चौकीदार रहन दे, आका दे बीमारां नो बीमार रहन दे, मिलके बस अपनी गली दा चौकी, अपनी गली दा चौकीदार रहन दे, अपनी गली दा चौकीदार रहन दे, आका दे बीमारां नो। मेरे और आप दे करीम नबी अलैहि सलातो व सलाम आप शुहदाए ओहद दियां कब्रां उत्ते तशरीफ लै गई। सरकार ने शुहदाए ओहद दियां कब्रां दे उत्ते खड़े होके इंज नमाज अदा कीती जिवें मैयत दी नमाज अदा कीती जांदी है, जिवें नमाजे जनाजा पढ़िया जांदा है। सरकार शुहदाए ओहद दियां कब्रां ते जाके हुजूर ने इंज नमाज पढ़ी। सुमन सरफा इलल मिंबर, फिर सरकार अपने मिंबर दी जानब तशरीफ ले आए। मिंबर दे उत्ते खड़े आए के मेरे और आप दे लजपाल नबी अलैहि सलातो व सलाम ने की फरमाया, इन्नी फरतुल्लकुम व अना शहीदुन अलैकुम, इन्नी फरतुल्लकुम, आपने फरमाया मैं तुहाडा पेश रू हां, वाना शहीदुन अलैकुम, मैं तुहाडे उत्ते गवाह भी हां। फिर सरकार ने फरमाया वा इन्नी वल्लाही ला अंजुरु इला हौदिल आना, हुजूर ने फरमाया मैं खड़ा ते इत्थे मैदाने ओहद विच हां, लेकिन मेरी नजर अपने हौजे कौसर नु वेख रही है।
وَإِنِّي وَاللَّهِ لَأَنْظُرُ إِلَىٰ حَوْضِ الْآنَ حضور نے فرمایا میدان احد دے اندر کھڑے آئے ہو کے میں اپنے حوضے کوثر نو دیکھ رہا ہوں. حضور نے نالی فرمایا وَإِنِّي أُوتِيتُ مَفَاتِيحَ خَزَائِنِ الْأَرْضِ حضور نے فرمایا رب کعبہ دی قسم ہے میں اپنے حوضے کوثر نو بھی دیکھ رہا ہوں اور میں یہ بھی نال دسنا چاہنا وا کہ رب العالمین نے مینوں ساری زمین دے خزانے دیاں چابیاں عطا فرمائیاں نے. ساری زمین دے خزانے دیاں چابیاں مینوں عطا فرمائیاں نے. اسے واسطے میرے امام اہل سنت آپ بولے آپ نے فرمایا قبضے میں جس کے ساری خدائی قبضے میں جس کے ساری خدائی اس کا بچھونا ایک چٹائی قبضے میں جس کے ساری خدائی اس کا بچھونا ایک چٹائی. دنیا میں کتنی دنیا میں اور نظروں میں کتنی ہیچ ہے دنیا صلی اللہ علیہ وسلم اور دولت دنیا خاک برابر دولت دنیا خاک برابر ہاتھ سے خالی دل کے توانگر مالک کشور تخت نہ افسر صلی اللہ علیہ وسلم. آپ نے ترجمہ اس طرح بنے گا امام اہل سنت نے فرمایا اے نادان میرے نبی دی عظمت نو نہ پرخی میرے کریم نبی دی جود و سخاوت اعتراض نہ اٹھائی میرے نبی دی عطا دا کدے بھی منکر نہ بن جاوی. کیوں اس واسطے اے ہاتھ اونے جڑے بظاہر تینوں خالی نظر آندے نے لیکن ان ہاتھاں وچ اللہ نے آسماناں دے خزانے بھی دیتے نے زمین دے خزانے بھی دیتے نے بلکہ کل قیامت دا دن ہوئے گا اس ہاتھ دے وچ جنت دیاں چابیاں لٹک دیاں نظر آ رہی اور گیاں جنت دیاں چابیاں نظر آن گیاں. اگر اے چاندے ہو نا کہ اللہ سانو جنت دے دے تو آج مصطفیٰ کرن آلے بن جاؤ آج رسول اللہ دے نعرے لگاڑ آلے بن جاؤ. کیوں سرکار کتنا عطا کر دیں. آقا علیہ السلام آپ دے گھر دے اندر ایک خاتون آئی تے دیکھ دی کی کہ سرکار دے کول صرف ایک کوئی تہ باندے جڑا سرکار استعمال فرماندے نے بار بار انہوں ہی دو کے پھر استعمال کر دینے. گئی اپنے ہتھاں دے نال بہترین کر کے سونا جیا نا ایک تہ بند بن کے لے کے آئی حضور دی بارگاہ پیش کیتا عرض کر دیئے سونے آئے تحفہ قبول فرماؤ. میرے اور آپ دے لاجپال نبی علیہ السلام نے قبول کر لیا. جدو سرکار اندر گئے پہن کے واپس بار تشریف لے آئی غلامہ دے وچو ایک غلام نے ویکھیا میرے نبی نے آج بڑا سونا تہ بند جڑا نواں تہ بند استعمال کیتا ہے ہاتھ بن لے. عرض کیتی سونے آج اے منو دے دیو آقا اے منو دے دو. حضور نے فرمایا تینوں دے دیاں گے. صحابہ کہنے لگے نا انج نہ کر تینوں نہیں پتا سرکار مجھے ضرورت ہے. آندہ نہیں تسی نہیں جان دے میں کیوں لے رہے ہیں. پوچھیا دستے سے تو کیوں لے رہے ہیں. صحابی بول کے آندہ کہ جدوں میرا موت دا وقت قریب آئے گا تو میں اپنے بچیاں نو نصیحت کر کے جاواں گا کہ مینوں کفن دینا جے تے ایسے کپڑے دا دیو جڑا سرکار دے جسم نہ لگا ہو جائے جڑا حضور دے جسم نہ لگے. میں کیا پھر ہن دیکھنا صحابہ دا کیدا کہنے لگے جدو کفن میں وہ پا کے جاواں گا جڑا کپڑا سرکار دے جسم نو مس ہو کے آئے میرا یقین ہے آخدہ فرشتے بھی اٹھ کے منو سلام کرن گے آکھن گے محمد عربی دا غلام آگے آئے. پھر کیوں نہ آکھیے بس اپنی گلی دا چوکی دار
آقا دے بیمارانو بیمار رہن دے اپنی گلی دا چوکیدار رہن دے آقا دے بیمارانو. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سرکار نال باہر نکلے، مدینہ طیبہ تو تھوڑا باہر نکلے، سواری تے سوار نے، سرکار اپنی سواری تے سوار نے، وہ اپنے گھوڑے تے سوار نے، اونٹ تے سوار نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں دے اونٹ نو دوڑ دیا ہویا ویکھیا تے سرکار نو پسند آ گیا. میرے اور آپ دے نبی نو جدو پسند آیا تے حضور نے فرمایا جابر جی آقا حکم ہوئے. حضور نے فرمایا اونٹ منو نہیں دے دیندا. عرض کیتی یا رسول اللہ ماں باپ بھی قربان نے تواڈے تو، حضور تسی قبول فرماؤ لیکن میں پیسے نہیں لاؤں گا. سرکار نے فرمایا نہیں، پیسیاں تو بغیر نہیں، پہلے میں تینوں قیمت داں گا تو پھر تو اونٹ دیں گا. عرض کیتی یا رسول اللہ جس طرح تسی مناسب سمجھو. میرے کریم نبی علیہ السلام گھر تشریف لے گئے تو سرکار نے فرمایا بلال جی آقا حکم ہوئے. فرمایا اے پیسے بھی لے جا تے اے نال اونٹ بھی لے جا تے جا کے جابر نو دونوں ہی چیزاں دے دے، اونٹ بھی دے دے تے پیسے بھی دے دے. اللہ اکبر. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ جدو میں ویکھیا نا سرکار دی عطا نو سخا نو میری آنکھاں وچوں آنسو جاری ہو گئے تے میں رو کے رب دی بارگاہ چ عرض کیتی مولا ایڈا کریم محمد عطا فرمایا ہی جڑا سودا بھی واپس کر دے وے تے پیسے بھی دے دے وے. اتنا لجپال نبی سانو عطا فرمایا ہی میرے مولا. یہ نبی کون ہے؟ غلامانو مخاطب کر کے حضور نے فرمایا جان دیو سب تو بڑا سخی کون ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اللہ بہتر جان دے، یا اللہ دا رسول بہتر جان دے سب نالو بڑا سخی کون ہے؟ میرے اور آپ دے کریم نبی نے ارشاد فرمایا اللہ الاجود. حضور نے فرمایا سب نالو بڑا سخی میرا مولا ہے، میرا رب ہے، میرا خدا ہے، او وحدہ لا شریک ہے، او سب نالو بڑا سخی ہے. پھر فرمایا انا اجود من ولد آدم. اگر آدم دی اولاد وچوں زیادہ سخی ویکھنا ہے تو اپنے نبی نو ویکھ لو. روئے کائنات وچ سب نالوں بڑا سخی آمنہ دا لال بن کے آیا ہے، آمنہ دا لال بن کے آیا ہے. اسے واسطے حاتم تائی دے پوتے نے آکھیا نا حضور دے نواسے نو میرے نانے دا میرے دادے دا تے بڑا نا سی سخاوت دے اندر. پوچھیا کہ وہ کس طرح؟ کہنے لگا جی انہاں دے دربار دے 12 دروازے سن. 12 ایک منگتا ایک دروازے تے جا کے منگدا سی تو انہوں دیتا جاندہ ہے، وہی منگتا اگر دوسرے تے آ گیا تو اتھو بھی دیتا گیا ہے، تیسرے تے گیا تو اتھو بھی ملے ہے. حتیٰ کہ انہیں 12 دے 12 دروازیاں نو اگر دستک دیتی ہے نا تے 12 دے 12 دروازیاں تو میرا دادا انہوں نے دیندہ رہا ہے. آپ نے فرمایا جا چلیا تیرے دادے دی سخاوت دا صرف اتنا ہی حال ہے کہ ایک منگتا 12 دروازے پھر کے پھر بھی منگتا ہی رہ جاندہ ہے. سنیا حاتم تائی دا قصہ بڑا مشہور ہے. وہ منگتیاں نال سی بڑا پیار کردہ، وہ دے دربار دے سن 12 دروازے. منگتا ہر دروازے تے جا کے سوال کردہ، تھوڑا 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 دے کے ہر دروازے تو وہ منگتے نو ہی خوشحال کردہ. لیکن آزم ایک میرا نبی مدینے والا جڑا اکو دروازے تے منگتے نو بادشاہ کردہ.